جی میرے کو تے شاید نہیں، ایک قافلہ مدینے آن والا، ایک قافلہ مدینے پہنچن والا ہے، اس قافلے دے اندر شاید آ رہا، میرا ایمان ہے جا جا کے قافلے دے سردار، قافلے دے آقا تے سردار نو تو کہہ دے تینو شاید ضرور مل جائے گا۔ حضرات بندہ ضرورت مند بندہ ہونے انتظار کر رہا، ادھر ایک بہت بڑا قافلہ مدینے پہنچے ہیں، اللہ کرے رب تو انہوں اسے سال مکہ بھی دکھائے تے مدینہ بھی دکھائے، اللہ پاک تو انہوں مدینہ دکھائے مکہ دکھائے، آمین کہہ دے۔ امام کائنات محمد الرسول اللہ کہہ دے صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا شہر دکھائے، کہہ دے ذرا صلی اللہ تاہا دی شان والیا عرشان دے جان والیا۔ اتنے عظیم نبی، جتنا اونچی عظمت والا نبی ہے اتنی عظمت اور اونچی شان والا نبی پاک دا شہر مدینہ ہے، جنہیں بیٹھے ہیں نا اللہ کرے رب ایسے سال کٹھیاں نو مکہ مدینہ دکھائے، آمین کہہ دیو۔ حضرات ذرا محبت نال مقام مصطفیٰ شان مصطفیٰ دو تین جملے ہو جان، تاہا دی شان والیا عرشان دے جان والیا، تاہا دی شان والیا عرشان دے جان والیا، شان تیری بلے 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 بلے، شان تیری بلے بلے، رب بھی درود گھلے دشمناں دے پیراں تھلے، چادراں بھی شان والیا تاہا دی شان والیا، فلکاں دے جان والیا تاہا دی شان والیا، کڈا سونا نام تیرا نام تیرا نام تیرا، کڈا سونا نام تیرا محمد صلی اللہ گونج پیجے صلی اللہ علیہ وسلم، کڈا سونا نام تیرا نام تیرا نام تیرا، کڈا سونا نام تیرا، اچائے مقام تیرا، سچائے کلام تیرا، ایتاں سنان والیا تاہا دی شان والیا، تاہا دی شان والیا، فلکاں دے جان والیا، تذکرے نعام تیرے تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے، تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے، بادشاہ غلام تیرے، بکریاں چران والیا تاہا دی شان والیا۔ میں عرض کرنا چاہنا امام کائنات دا شہر مدینہ ہے، قافلہ پر ملک شام تو تجارتی قافلہ آیا، جدوں مدینے اندر داخل ہون لگا ضرورت مند بندہ اس قافلے دے کے چلا جاندہ ہے، ایک غلام نال ملاقات ہوئی، غلام نو آندہ میں تواڈے آقا نال ملاقات کرنا چاہنا، ایک غلام آندہ ہے او بڑا پروکار چہرے والا، او پروکار چہرے والا، بارونق چہرے والا، او جڑا بیٹھا تشریف فرمائے یہ ساڈا آقا، یہ ساڈا رہبر ہے، یہ ساڈا آقا ہے۔ غلام نے اشارہ کیتا ضرورت مند بندہ ہے اس آقا دے کول آیا ہے، آقے آندہ سونے ہو پیاریاں شکلاں والے ہو، میں ضرورت مند ہوں، میں نو تھوڑا کچھ شہد چاہی دائے، میں نو ماکھی شہد چاہی دے، بیماراں دوائی بنانی ہے۔ حضرات کل سنیا جے اس اللہ دے ولی نے اپنے غلام نو بلایا، فرمایا جس اونٹ دے دو مٹکے بڑے بڑے کڑے شہد دے پر کے رکھے نے، دو مٹکے اونٹ دے اوپر رکھے نے، اے ضرورت مند نو ایک مٹکا پورا شہد دا بھریا عطا کر دے، اے جے خیر خائی اے جے بھلائی۔ غلام نو کیا ایک مٹکا پورا شہد دا گھڑا پورا چوکے نو دے دے، اے بھائی ضرورت مند اپنی ضرورت پوری کر لوے۔ غلام اتے کھڑ کے آندہ سونے ہو اونٹ دے دونوں پاسے دو کھڑے رکھے نے، ایک اگر دے دیتا تے وزن برابر نہیں ہونا، دوجا گر جائے گا، ایک پاسے دونوں پاسے بھاری بھاری مٹکے، ایک دے دیتا تے دوسرا کلے دا میں کی کرانگا گر جائے گا، تے کتے تھوڑا
کو پائی چھٹا کی دے دینے غلام دا ایک خیال ہے حضرات آقا فرمان دینے اے غلام اگر ایک مٹکا دیویں گا وزن برابر نہیں ہوندہ اینج کر دوجا مٹکا شاید دا بھی ایسے بندے نو دے دے دوسرا بھی دے دے اور دوجے دا سا کیا کرنے ضرورت مند دے پہلا بھی دے دے اگر وزن برابر نہیں ہوندہ چل دوسرا بھی دے دے غلام آندہ میں کیا ایک اللہ بندہ دو کڑے چوکے کیویں لے جائے گا اتنے وزنی کھڑے تے مٹکے شاید دیں کیویں چوک کے لے جائے گا آقا بول کے آندے نے گل تیری ٹھیک ہے وزنی کھڑے مٹکے دے کل چکے نہیں جانے جیسے اونٹ دی اوپر لدے ہوئے نے اونٹ دی مہار بھی انہوں پکڑا دے اونٹ دی مہار بھی دے دے جدو اونٹ دی مہار دا نہ لیا غلام جلدی نال دوڑ پیا دوڑ کے اونٹ دی مہار پکڑ دے اس غلام دے ہاتھ اندر دے دن دے آندہ بھئیا لے جاتے جلدی جلدی چلا جا اونٹ بھی تیرا شاید مت کے گھڑے بھی تیرے لے جا وہ بندہ لے کے تر پیندہ ہے اے ترکی یہ لوگ کو گل سنیاں جے اے غلام دوبارہ اپنے آقا دے کو لایا ہے آقا آندے نے غلام میں تینوں پہلی بری کیا کلا مٹکا دے دے تو نہیں تریا سوال کرن لگ پیا میں کیا دوجا مٹکا دے دے تو پھر بھی نہیں تریا میں کیا اونٹ بھی دے دے تو دوڑ پیا رکیا کیوں نو پھر سوال کیوں نہیں کیتا غلام آندہ سونیوں میں سوچ لیا سی جے ہن میں سوال کیتا تے او نہ ہوئے کہ تے میرا آقا کہہ دے جا اے غلام نو بھی نال ہی لے جا اے اونٹ کیویں کڑے کیویں سانبے گا جے میں اعتراض کر دیتا تے میرے آقا نے کہہ دینا ہے اس غلام نو بھی لے جا سب کچھ لے کے چلا جا وہ بندہ نہ لے شاید انہیں دو مٹکے اونٹ دی اوپر رکھے ہوئے اونٹ دیاں مہاراں پھڑیاں تے تردا جا رہے ہیں آندہ رب دا ولی کون ہے لوگوں ایک کون ہے اللہ والا جنہیں بھلائی دی اخیر کر دیتی ہے جنہیں خیر خائی دی اخیر کر دیتی ہے ایک کون ہے لوگ آندے نے نبی پاک دا صحابی ہے نبی پاک دا دورہ دماد ہے ان دا نام سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ نو اے عثمان ہے جنہیں دو گھڑے مٹکے شیب دے بھی عطا کر دیتے نے تے آج تینوں اپنا اونٹ بھی دے دیتا اے عام بندہ نہیں ہو اے نبی پاک دا صحابی عثمان بن عفان رضی اللہ تعالیٰ حضرات قرآن اندہ وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ دوسرے نہ بھلائی تے خیر خائی اے حضرات دین درس دیندہ ہے قرآن درس دیندہ ہے نبی پاک دی حدیث درس دے رہی ہے امام کائنات دی تعلیمات ایک دوسرے دی خیر خائی کرو حضرات دنیا دے اندر ایک دوسرے دی خیر خائی کرو گے اللہ پاک عزتاں دے گا آخرت نو جنت دا وارث بنا دے گا ادھر میری طرف کھیا جے ادھر کیے اے امیر المومنین دی بیوی ہے امیر المومنین دا نام ہارون رشید رحمت اللہ علیہ حضرات گل خیر خائی دی سنیاں دے اے حج بیت اللہ کرنے واسطے مکے پہنچی ہے مکے پہنچ کی بی بی اندہ نام سیدہ زبیدہ اللہ والی مائی زبیدہ اے حج کرن مکے پہنچی ہے میدان عرفات اندر لوگ پیاسے روندے پھر دینے پانی ملتا کوئی نہیں لوگ پیاسے پل کرنے پانی دی بوند بوند تو ترس رہنے حضرات گل سنیاں جے پانی دی بوند بوند تو ترس دے پینے مارے مارے پھر دینے جانور بھی پیاسے نے لوگوں گل سنن والی انسان بھی پیاسے نے اے مارے مارے پریشان پھر دینے تے بی بی دا دل گھبرا گئے وقت دے بادشاہ امیر المومنین دی بیوی ہے واپسی آئی ایک خواب بھی آئی ہے خواب دی تعبیر پوچھی محدثین نے دسے ہیں اللہ پاک تیرے کلو نیکی دا کم لینا چاہتے نے میدان عرفات اندر مسلمانہ دی ضرورت لی پانی مہیا کر دے تیرے لی جنت پکی رب تیرے کلے دین دا کم نیکی دا کم لینا چاہتے نے اے مائی حضرات کل سنیا جے میاں مولانا صحاب الدین ثاقب رحمت اللہ علیہ نے اسے پورے واقعہ دا نقشہ جو کھچے آئے ادھر میری طرف کھیا جے مائی زبیدہ جدوں کعبے وچ آئی
اور پنجابی پرانے بابیاں دی سمجھ آ جائے گی نا، ذرا کہو سبحان اللہ۔ مائی زبیدہ جدوں کعبے وچ آئی، ویکھیا حال لوکاں دا طبیعت گھبرائی، او رب دے گھر وچ دنیا پھرے تہائی، خشک زباناں بولن نہیں، اے بی بی پریشان ہے، لوگ پیاس دے مارے بلکدے پھردے نے، پانی نہیں ملدا وچ منا عرفات دے، میدان منا عرفات اندر پانی بوند بوند تو لوگ ترس رہے نے، پانی نہیں ملدا وچ منا عرفات دے، مرن پیاسے لوگ مارے پیاس دے، مائی زبیدہ ویکھے دکھ آفات دے، دل نو چین آوے نہیں، حضرات جے دے دل اندر ایمان ہوئے انہوں مسلمانہ دے دکھ دل تے گراں گزر دے میں، بھلا انہوں کیویں سکون گزردا ہے، پانی دے باج دنیا تڑپے بیچاری، پانی دے باج دنیا تڑپے بیچاری، حضرت زبیدہ مائی زبیدہ حیرانی دل وچ سوچ وچاری، راتوں نیند آوے نہیں، رات نیند آرام سکون حرام ہو گئے، مائی زبیدہ پریشانی نیند نہیں ہوندی، حضرات کرے جا کے اپنے خامد روان دیئے، اے امیر المومنین ہارون رشید رحمت اللہ علیہ دی، میں مسلمانہ لی پانی پیاسے بل کرینے تڑپ رہنے، حاجی علی میدان عرفات اندر کوئی نہر کھدوانا چاہنیاں، پانی اتھے پہنچانا چاہنیاں، انجینئر تے حضرات مستری بلوائے گئے، پانی تلاش کرو کتھوں نہر کھدوا کے پانی میدان عرفات اندر پہنچایا جائے، حضرات حساب و کتاب ہویا، انجینئر اندر نے بی بی پہاڑی علاقہ تے پتھرے علاقہ ہے، پیسہ بڑا خرچ ہوئے گا، مزدوری بڑی لگے گی، پتھر توڑ توڑ کے نہر کھودنی پے گی، بی بی آندی ہے ایک ایک فٹ تے اگر ایک ایک ہتھوڑا مارو میں نو سونا دینا پڑے، انشاءاللہ سونا دے دیاں گی، لیکن ایک نیکی دا کم خیر خائی دے کم تو واپس قدم نہیں چکاں گی، خامدان دنی بی بی امیر المومنین آندے نے زبیدہ اے خزانے دیاں چابیاں جتنا دل کر دئی رب دے راہ اندر خرچ کر، تو انسانیتی بھلائی چاہنی ہے، مسلمانہ دی خیر خائی چاہنی ہے، میں بھلا تینوں کیویں روک سکنا وا، حضرات نہر بننا شروع ہو گئی، کھوتے ہیں کئی دن لگ جاندے نے، انہاں زمین دی اتے نہر نہیں کھوتی، کیونکہ ہوا چلے ریت پہاڑاں تو گرے گا ریتا، ایک تے نہر بند نہ ہو جائے، انہاں پہاڑاں دی اوپر پتھراں دیاں دیواراں بنائیاں، نیچے بھی پتھر لائے، اس حساب نال نہر کھودیے، جگہ جگہ تے حوض بنائے تاکہ پانی جمع رہے، حاجی پانی پیندے رہن، نہر تیار ہو گئی ہے، حضرات پانی میدان عرفات اندر پہنچ گیا، اس بی بی نے خیر خائی بھلائی دا کم کر دیتا ہے، ہن حساب و کتاب انجینئر مستری ٹھیکیدار نے رجسٹر چکے، کاپیاں چکیاں، بی بی دے کول لے آندے نے، بی بی تیرا اتنا خرچہ ہو گیا ہے، اے حساب و کتاب پڑھ لے، تیرے اتنے پیسے لگ گئے میں، اتنی آمدن تھی، اتنا خرچہ، کل خرچہ سب کچھ لکھے ہیں، کہ بی بی دے سامنے رجسٹر رکھ دیتا ہے، بی بی حضرات نہر دے کنارے کھڑی ہے، انہیں اور رجسٹر پڑھیا، انہوں پڑھیا نہیں لوگوں، رب دے راہ دے اندر جڑے خرچ کیتے نے، وہ پیسے دیکھے نہیں، کل رقم کتنی حساب نہیں لیا، لوکاں دی بھلائی تے خیر خائی واسطے جتنی دولت خرچ ہوئی ہے، بی بی نے دولت تے پیسے نہیں دیکھے، رجسٹر نو پھاڑیا، پانی اندر سٹ کے آندی اللہ، اے میں تیرے راہ اندر جتنے خرچ کیتے نے بغیر حساب تو، آج میں حساب نہیں لے رہی، اے جڑی خیر خائی کیتی ہے، پیسے لائے آج میں حساب نہیں لے رہی، یا اللہ کل قیامت نو تو اپنی اس بندی دا بھی حساب و کتاب نہ لوی،
کتنی خوبصورت بات ہے امیاں، کتنی خوبصورت دعا ہے. یا اللہ میں بغیر حساب تو تیرے راہ دے اندر خرچ کیتا ہے، لوکاں دی خیر خائی بھلائی واسطے میں پیسہ خرچ کیتا ہے، اج میں حساب نہیں لے رہی. یا اللہ کل قیامت نو تو ہی میرا حساب نہ لویں. حضرات روئی جاندی ہے، اے رجسٹر پھاڑ کے نہر اندر سٹ دیتے نے. مولانا صاحب نے کمال گل کی تھی، مائی زبیدہ سارے دفتر اٹھا کے، مائی زبیدہ سارے دفتر اٹھا کے مارے سمندر وچ آپ چلا کے، او رب دی راہ وچ خرچہ کرا کے کراں حساب کیڑی جائیں. آندھی رب دے راہ اندر خرچ کیتا ہے، میں حساب کیڑے منہ نہ لواں، میں نہیں لیندی، میں نہیں حساب لیندی. آکھیا مائی میں نہیں حساب لیندی، آکھیا مائی مینوں معاف کرے. ذات الہی رحمتاں منگا اوندی، بے پرواہی فضل کماوے اللہ سائیں. حضرات اے جے خیر خائی، میں خیر خائی دا درس دے رہا ہوں. حضرات کوئی بندہ بے نماز ہے، نماز دی طرف بلانا یہ خیر خائی ہے. کوئی بندہ شراب پی رہا ہے، شراب تو روکنا ہے بھی خیر خائی ہے. حضرات کوئی بندہ سود کھا رہا ہے، انہوں سود تو روکو، یہ مسلمان دی مسلمان برا دے نال خیر خائی ہے. میرے پاک پیغمبر خیر خواہ بن کے آئے، خیر خائی دا درس دین آئے میں. ادھر میری طرف ویکھیا جے حضرات حسن بازار اندر اے رب دا ولی ہے، ان دا نام شاہ اسماعیل شہید. آکھو رحمت اللہ علیہ. اے رب دا ولی لوکاں نو قرآن سناندا ہے. ایک دن آندا ہے حسن بازار اندر جتھے بیبیاں عورتاں اپنی عزت بیچ دیاں نے، آبرو بیچ دیاں نے. ایک دن شاہ جی اوتھے چلے گئے نے تے بیبیاں حسن و جمال والیاں. حضرات ایک دروازہ جا کے کھٹکھٹایا، انہاں دی سب تو بڑی عورت بوڑھی عورت باہر نکل کے آئی. آندی ہے شاہ جی اج تسی ساڈے ویڑے خیر نال ایتھے تے لوگ عزتاں دے لٹیرے اوندے نے، شاہ جی تساں ساڈے کول کیویں آئے ہو؟ شاہ جی آندے نے کنیاں بیبیاں او ساریاں جمع کر لو، میں تواڈے نال گل کرنا چاہنا. 28 عورتاں 28 بیبیاں، ایک بوڑھی عورت ہے، باقی جوان نے. حضرت شاہ جی آندے نے میں بڑی بڑی جگہ تے درس تے قرآن سنایا ہے، میرا دل کیتا اے کملیاں پولیاں جڑیاں صراط مستقیم بھول چکیاں نے، انہاں نال خیر خائی کر دیاں، ذرا انہاں نو بھی رب دا قرآن سنا دیاں، انہاں نو بھی پیغام پہنچا دیاں. بیبیاں جمع نے. حضرت پیر شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ نے قرآن پاک دی سورہ نور دی تلاوت کرنی شروع کر دیتی. قرآن پڑھی جاندے نے، زانی مرد زانی عورتاں دا تذکرہ ہے، انہاں دی سزا دا تذکرہ ہے. پھر سزاواں دسیاں نے کہ نبی پاک فرماندے نے میں جہنم اندر تندور دیکھیا، نیچیوں کھلا منہ دا تنگے، دے اندر عورتاں بھی ننگیاں مرد بھی ننگے. پوچھیا اے جبرائیل کون لوگ نے؟ حضرات میری طرف ویکھیا جے، میرے پاک پیغمبر فرماندے نے مینوں دسیا گیا زانی مرد زانی عورتاں گندی عورتاں گندے مرد جہنم دے تندور اندر جل دے پینے. شاہ جی نالے قرآن پڑھی جاندے نالے حدیث پڑھی جاندے. لوگو اے جے خیر خائی بیبیاں قرآن سندیاں روئی جاندیاں نے. شاہ جی آندے نے میں تواڈا خیر خواہ بن کے آیا، خدا را توبہ کر لو، اپنی عزت برباد نہ کرو. چند پیسیاں دی اج عزتاں برباد کرا رہی ہو، کل اللہ پاک دے ہاں جس رب نے پیدا کیتا ہے رب دے ہاں کیڑا منہ لے کے جاؤ گیاں. بیبیاں روئی جاندیاں نے، آندیاں نے شاہ جی سانو کلمہ دوبارہ پڑھا دے. شاہ جی نے غسل دا طریقہ دسیا ہے، وضو دا طریقہ دسیا ہے. پڑھی جاندیاں نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. حضرات انہاں نو وضو کرا کے مصلی تے کھڑا کر دیتا ہے تے شاہ جی رو کے آندے نے میرے اللہ انہاں نو وضو کرا کے مصلی تک میں لے ہوندا ہے، ہدایت تو عطا کر دے.
یا اللہ مسلے تک میں لے آؤندا تیری رحمت نال توفیق نال انہاں نوں معاف تو کر دے خدا دی قسم نے توبہ بھی کیتی سنیا جے گل حضرات بزرگ دستے نے انہاں 28 عورتاں جوان لڑکیاں نے توبہ کر کے اگے نکاح کر لے جڑی بڑھی مائی ہے آندی ہے شاہ جی میں تے ہن نکاح کرن جوگی نہیں مینوں نال لے جاؤ جتھے تساں جہاد کرو گے میں مجاہدین دے گھوڑیاں نوں دانے تے چنے پاواں گی پٹھا چارہ پاواں گی ہو سکتا ہے مجاہدین دے گھوڑیاں دی خدمت کر دیا رب مینوں معاف کر دے وے جاؤ بالا کوڑ دی سرزمین تے ویکھو جتے شاہ اسماعیل شہید دی قبر ہے اس قبرستان اندر اس بی بی جنہیں توبہ کیتی ہے اس بی بی دی اج بھی قبر اتھے موجود ہے حضرات اے جے خار خائی وما علینا الا البلاغ المبین اللہ پاک نے انبیاء دی ڈیوٹی لگائی حضرات علماء انبیاء دے علم دے وارث نے جڑیاں ڈیوٹیاں رب نے لگائیاں نے حق حق تے سچ سچ پہنچا دیتا گیا ہے اللہ کرے رب عمل کرن دی توفیق نصیب فرمائے خدا را انسان انسان دا خیر خواہ ہونا چاہیے مسلمان مسلمان دا خیر خواہ ہونا چاہیے ہر بندے دے دل اندر خیر خائی دا جذبہ ہوئے محبت ہوئے پیار ہوئے سنو لوگوں گلتے آنل میں بات اگے دورا میرا دل کرتا ہے میں تھوڑا کو قرآن سنا دیا گل خیر خائی دی آئی ہے سنو ذرا خیر خائی خدا دی قسم انسان نہ اندر نہیں قرآن اندر جانوران دے اندر چونٹیاں دے اندر بھی خیر خائی پائی جان دی ہے دلیل کی ہے اے قرآن پاک میرے ہاتھ اندر 19واں پارہ سورہ نمل جے رب العالمین نے حضرات چیونٹیاں دا تذکرہ کرتے ہیں فرمایا امام کائنات جناب محمد ذرا پھر پڑھو صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آئے قرآن اندہ وحشر لسلیمان وجنودہ من الجن والانس والطیر فهم یحزعون اذا اتوا على واد النمل قالت نملة يا ايها النمل ادخلوا مساكنكم لا يهدمنكم سليمان وجنوده وهم لا يشعرون فتبسم ضاحكا من قولها وقال رب اوزعني ان اشكر نعمتك التي انعمت علي وعلى والدي وان اعمل صالحا ترضاه وادخلني برحمتك في عبادك تذکرہ کرتا ہے جو اپنی برادری دی خیر خواہ جو اپنی قوم دی خیر خواہ ہے قرآن سنیا دے حضرت سلیمان نبی اپنے لشکر نو لے کے جا رہے پرندے بھی موجود نے جنات بھی موجود نے حضرات کل سنیا جے علیحدہ علیحدہ لشکر حضرت سلیمان دے نال جنودہ من الجن والانس والطیر فهم یعزعون الگ تھلگ لشکران دے لشکر لے کے رب دے پیغمبر سلیمان تر پہ پرندے بھی نے جانور بھی نے انسان بھی نے جنات بھی نے امیاں تردیاں کیسی وادی اندر پہنچے قرآن اندر حتی اذا اتوا علی واد النمل کیڑیاں تے چیونٹیاں دی وادی نمل چیونٹی نو کیا جاندہ ہے چیونٹیاں دی وادی اندر میدان اندر پہنچ گئے ایک قافلہ آ رہے ہیں سنو نوجوانوں اے قافلہ آ رہے ہیں لشکر دے پیران دے کھڑاک سنے لشکر نو بیکھیا تے چیونٹیاں دی سردار چیونٹی اپنی
اپنے نال دیاں اپنی قوم تے برادری دیاں نو جیوندیاں نو بول کے آندی ہے قالت نملۃ یا ایھا النمل قرآن میں تیری عظمت تو صدقے جاوا ایک جیونٹی ایک کیڑی حضرات اونچی جگہ تے کھڑ کے اپنی نال دیاں جیوندیاں نو آندی ہے نی کیڑیو یا ایھا النمل ادخلوا مساکنکم حضرت سلیمان دا لشکر آ رہے ہے اپنی جیونڈیاں اپنی بلاں دے اندر اپنے گھراں دے اندر اپنے مکاناں دے اندر داخل ہو جاؤ اپنی رہائش گاہاں دے اندر داخل ہو جاؤ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون نیچی اٹھیو رب ذوالجلال دے پیغمبر سلیمان دا لشکر آ رہا ہے کتے اے نہ ہوئے سلیمان نو پتہ ہی نہ ہوئے بے خبری دے اندر توساں لشکر دے پیراں تھلے روندیاں جاؤ گھوڑیاں دے پیراں تھلے روندیاں جاؤ جلدی کرو اپنی بلاں دے اندر اپنے مکاناں تے رہائش گاہاں دے اندر داخل ہو جاؤ اور جیونٹی اپنی برادری دی خیر خواہ اپنی برادری نال خیر خواہی کر رہی ہے اپنی برادری اپنی قوم نال بھلائی کر رہی چیونٹیاں دی خیر خواہ بھلائی کرنے والیاں حضرت سلیمان نبی نے چیونٹی دی گل سنی لوگوں قرآن آندہ ہے فتبسم ضاحکا سلیمان نبی ہسن لگ پے مسکران لگ پے اے رب دا او نبی جانوراں دیاں بولیاں جاندا پرندیاں دیاں بولیاں جاندا کہ چیونٹیاں تے کیڑیاں دیاں بولیاں جاندا ہے فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین سلیمان نبی حسن لگ پے مسکران لگ پے مسکرا کے آندے نے اے میرے اللہ تیرا شکر ہے میں تیریاں نعمتاں دا شکر ادا کرنا میں جیونٹیاں دیاں بولیاں بھی سمجھن والا یا اللہ جڑے انعامات تو میرے تے کیتے میرے ماں باپ تے کیتے یا اللہ میں نو مہلت دے توفیق دے دے میں انہاں دا شکر ادا کراں یا اللہ میں تیریاں رحمتاں تے تیریاں نعمتاں دا شکر ادا کراں حضرات میں عرض کرنا چاہنا کیڑی دا عقیدہ کیے کہ سلیمان نبی جان دے نہیں بے خبر نے وہ نہ بے خبری اندر دوانو روم دین پتہ لگا چونٹی دا عقیدہ ہے وہ غیب اللہ جان دے غیب نبی نہیں جان دا اور میاں نبی تے رب دے وحی تے پابند ہوندے نے پہ نبی تے رب دی وحی نازل ہویا کر دی غیب دے خزانے غیب دیاں چابیاں رب کول چونٹی کہہ رہی ہے نکیڑیو جلدی کرو اپنے مکان اندر داخل ہو جاؤ وَهُمْ لَا يَشْعُرُونَ اے نہ ہوئے بے خبری اندر سلیمان دا لشکر توانوں پیران نہ روم دے وے پھر اپنی قوم دی خیر خواہ اپنی قوم برادری دی خیر خواہی کر رہی ہے حضرات قرآن دس رہا حضرات سبق یاد کر لو چیونٹیاں دی خیر خواہ آج پھر انسان نہ دے خیر خواہ کیوں نہیں مسلمانہ دے خیر خواہ کیوں نہیں اور خدا دی قسم گل اگلی بھی سنو